کیا حال چال؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ تو جی ماشاءاللہ صبح the time ہے اور دیکھیں جی، اج جیہڑی سردی ہے، دھند بہت ہی زیادہ۔ ایہہ دیکھیے، ایہہ بالکل دھند ہی ہے۔ ایہہ صبح صبح اٹھے نماز دے ٹائم، اودوں دھند وغیرہ نہیں سی ہیگی۔ ہن یکدم ہی اتری، سمجھو کہ باہر دی گلی وی نظر نہیں آ رہی۔ اور تہانوں میں ویڈیو بنا کے دکھانی آں کہ اج کنی سردی ہے۔ اور جی جا رہے آں جی سکول، کیونکہ پیپر آ بچیاں دے۔ اور دھند ہجے وی اوویں ہی آ۔ ایہہ کہ نکلے گی دھپ کہ ڈگا کی آ؟ سکول نہیں نظر آ رہیا، صحیح گل، سکول کتھوں نظر آنا ہے جی، دھند تے اینی ہے تے۔ ہن ایویں سردی رہنی ہے نا۔ اور دیکھیں جی پرندے بیٹھے ہوئے، کاں بیٹھے نیں، ایہہ دیکھیں جی، اوہ وی دھند دا مزہ لے رہے نیں۔ کی ہے؟ ڈوگی۔ بس جی، دھند اے جو وی ہے، جنہاں نے کم تے جانا ہے، کم تے وی جانا ہے جی۔ ہن سردی ویکھدے رہے، فیر اندر تے نہ بہہ سکدا بندہ۔ سکول جا رہے بچے، ہن کم تے جا رہے نیں، جنہاں نے کم تے جانا۔ اور جی بچے چھوڑ آئے سکول، فیر میں آ کے گھر دا کم کیتا جی، برتن وغیرہ دھوتے، صحن دی جھاڑو لگائی، کمرے دی لگائی فٹافٹ۔ میں کہیا وی کم کریے، فیر کم کرن جانا ہے جی۔ گھر دا کم ختم ہو جائے نا، فیر گھر دی پریشانی نہیں ہوندی وی ہائے گھر جا کے نا فیر کم کرنا ہے جی۔ فیر بندہ ایزی ہو کے کم کردا ہے۔ اور جی ایہہ سامنے چارپائی، ایہہ چارپائی اس دن ایویں بیٹے نال لا تی سی میں، ایویں بس سیٹنگ کر تی ہے۔ اک چارپائی اوہ سامنے آ، بسترے وغیرہ اوہدے اتے پئے ہوئے نیں۔ باقی فیر وی ایہہ کہ اللہ دا شکر ہے کوئی دو تن منجیاں دا نا وی اندر صحن بچدا ہے، کوئی مہمان وغیرہ وی آ جاوے نا، بیٹھن دی تنگی نہیں ہے۔ اوہدے نالوں نا کمرہ وی صحیح ہے، کھلا ہے، ہے کچا ہے، ہے وی ایویں اٹاں دا پلستر نہیں ہے، پچھے وی سوراخ نظر آ رہے ہونے، چیتاں آ رہیاں نظر۔ اور رات نوں سردی بڑی ہوندی، ہوا بڑی آندی ہے نا، اور کمرہ وی بہت ٹھنڈا ہوندا ہے۔ چلو جی بھائی، شکر ہے اللہ دا، گزارا تے کرنا ہے نا۔ اور ہے بالکل کچا ہے، مٹی مٹی اندر اور باہر۔ اک دن مایا پھیری سی، لیکن سیلاب وی بڑی ہے، اوہ وی نہیں سکا اجے نا۔ اس واسطے فیر باہر اجے میں مایا کوئی نہیں پھیری، کیونکہ بارشاں وی پینیاں۔ میں کہیا اک واری بارش پے جائے گی نا، مٹی ذرا بہہ جائے گی، فیر اتے کوئی مایا وغیرہ نہ پھیراں گی، اس واسطے میں نہیں پھیری اجے نا۔ ویسے وی رات تریل بڑی پیندی ہے نا تریل، تے اوہدی وجہ نال صحن کافی گلا ہویا ہوندا ہے۔ تو جی ہن جیہڑا اپنا کم ہے کردے آں جا کے۔ اور دھپ ماشاءاللہ جی نکل آئی، اللہ دا شکر ہے، کیونکہ دھند پئی ہووے نا فیر کم وی نہیں ہوندا۔ تھوڑا دن نکلیا ہووے نا فیر ایہہ کم آسانی نال ہو جاندا ہے۔ تو جی فیر دوپہر نوں روٹین جیہڑی ہوگی بھین بھائی شیئر کراں گے، اور بچے وی آ جان گے سکولوں۔ تو جی جانے آں جی اپنے کم دی روٹین تے۔ جی، ایہہ چاول بنا لو مٹر والے، آلو مٹر۔ ایہہ چاول بنا لئیے جی آلو مٹر والے۔ میں تے ویسے لئے سی پکان واسطے، اور بچے کہن ڈئے جی آلو مٹر والے چاول پکانے۔ چلو جی بنا لینے آں۔ ایہہ جی پائیا مٹر اور پائیا آلو۔ چاول لیا دیو فیر مینوں۔ ہاں جی۔ تے بٹناں دے کے میں فیر دانے کڈھ لاں، مینوں پلیٹ وی پھڑاؤ۔ اور بنانے آں جی آلو مٹراں دے چاول۔ اور مٹر وی صحیح نہیں ہے، دانے بڑے پتلے پتلے جیہے دانے نیں۔ بچوں کی فرمائش آلو مٹراں دے چاول، ویسے مینوں آپ بڑے مزیدار لگدے نیں۔ میں کہندی نئیں، پلیٹ دئیں منیب، کوئی چیز ہے، چھابی وغیرہ دے دے۔ یا ایہہ اونے چاول ہون، چھابی دے دو چھابی، تے اونے ہی آلو مٹر برابر ہون، فیر مزہ آندا ہے جی کھان دا۔ لیکن ایہہ مٹر وی 200 روپے کلو ہے۔ سستے ہون نا، فیر بندہ چلو ادھا کلو لے لوے جی مٹر اور بندہ پا لوے چاولاں چ۔ فیر ایہہ کہ پائیا لے لے جی، 50 روپے دے مٹر اور 50 دے آلو۔ اور جی بنانے آں اج جی آلو مٹر والا پلاؤ۔ تسی آہ مٹر کڈھن لگے جی؟ کڈھو جی کڈھو۔ منیب نوں ماشاءاللہ چاول بہت پسند نیں۔ تے بہہ گیا میرے نال۔ تے چاول سب نوں پسند ہے۔ بیمار وی بندہ ہووے نا تے چاول پکے ہون نا، تے کہی دا کہ چاول تے چھڈن نوں دل ہی نہیں کردا۔ جے منع وی ہووے نا چاول وی نہیں کھانے، فیر وی کہندے چل اچھا دو برکیاں لا ہی لینے آں، کہ چاول چیز ہی ایسی ہے جی۔ مٹر، پیاز، مرچ۔ جی، اور کیا ہے؟ سبز مرچ، پیاز، ٹماٹر اور لہسن اور ادرک نہیں کڈھیا میں، یاد بھل گیا۔ ادرک وی ہے سی، مطلب ہے شاپر چ نا۔ ایہہ پیا جی ادرک، تھوڑا جیہا ادرک وی پاواں گے، زیادہ نہیں، ایویں تھوڑا جنا۔ باقی ایہہ کہ کل والی ہانڈی چ کم آ جائے گا۔ اور فیر آلو میں دھو کے لے آئی سی، بہت زیادہ نا مٹی نال بھرے ہوئے سی، اور میں کہیا ایہناں نوں کٹدے آں جی چھوٹے چھوٹے۔ ایہہ آ جی نویں آلو، چھوٹے چھوٹے کٹ لاں گے۔ اگر بعد وچ اوہ وڈے آلو ہون نا، فیر کہن گے، "مما جی، چھوٹے چھوٹے آلو کٹ کے پایا کرو، وڈے نہ پایا کرو۔" چلو جی، میں کہیا چھوٹے چھوٹے پا لینے آں۔ صحیح اے؟ جی۔ اور چاول لیاؤ تسی۔ چاول ایہہ وی صاف کر کے نا، اوہ وی دھو کے رکھ لاں گے۔ ماشاءاللہ جی، چاول لے آئے سی، ایہہ دیکھیں۔ اور میں کہیا ہن صاف کر لواں، صاف کر کے ایہناں نوں دیکھ لواں کوئی روڑ وغیرہ نہ ہووے۔ اور فیر ایہناں نوں دھو کے رکھدی آں، پانی پا داں گی وچ، تھوڑی دیر تک بھج جان گے۔ اور فیر اگ جلانے آں جی، اور مصالحہ بنانے آں چاولاں دا۔ رکھ لئے نیں اور ایہہ ہے جی مٹر، اور مصالحہ وی دھو لیا میں۔ ہن دھو لیا جی چاول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کہیا ہن چاول وی دھو کے نا تے اودھر لے جانی چلھے دے لاگے، ساری چیزاں دھو کے اپنے کول رکھ لاں گے اور فیر بیٹھ کے تے بناندے رہواں گے جی کھانا۔ اگ جل گئی ہے۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی میرا وی کم شروع ہے جی، بس اوہ تھوڑے جیہے برتن وی دھون والے ہے سی، بس اودھروں آ کے نا کم توں اور فیر چاہ وغیرہ بنائی سی، اور جی کھانے نوں بس دیر ہی ہو گئی۔ چلو جی، شام دا ہی ہو گیا اے، شام the routine. ایہہ جی ساڈا شام دا کھانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ماشاءاللہ اگ تے جل گئی اے۔ پانے آں جی گھیو۔ سردی نال گھیو وی جمیا جی۔ گرمیاں نے ایہہ پگھلیا ہوندا اے اور سردی نوں بالکل جم جاندا اے۔ اور جو نال کٹ لینا جی مصالحہ، نال نال سارے کم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی ادرک، لہسن، مرچاں نا فیر ساریاں پاؤ نا، اوہ فیر بھڑک کے باہر آ جاندیاں کونڈی چوں۔ فیر ایہہ کہ میں نال نال پائی پا کے نا تے کٹی جاندی ہوندی۔ جی پیاز براؤن ہو چکے نیں اور میں ہن پان لگی جی مصالحہ۔ بسم اللہ۔ میں نا نمک، مرچاں، سارا کچھ نا مکس کر لیا اکٹھا ہی۔ میں کہیا نال ہی بھج جائے گا جی۔ اور تھوڑا مصالحہ بھن کے فیر پانے آں جی آلو اور مٹر۔ مصالحہ بھج گیا اے، ایہہ دیکھیں اچھی طرح۔ ہن پان لگی جی آلو مٹر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہناں نوں تھوڑا جیہا بھناں گی، بھن کے فیر پانے آں جی چاولاں دا پانی۔ اور اج نا اگ بہت ذلیل کرن ڈئی اے، اج اگ نہیں بلن ڈئی، پتہ نہیں کی گل اے۔ کسے ٹائم اینی سوہنی بلدی اے نا، جلدی جلدی ہانڈی روٹی ہو جاندی اے، کسے ٹائم بس بڑا ٹائم لگ جاندا اے۔ مصالحہ بھج گیا اے، مصالحہ کہہ رہی آں، آلو مٹر۔ اور میں کہیا ہن پانے چاولاں دا پانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور پکدا وا پانی، فیر پانے جی چاول۔ اور جی ساڈا ہو جائے گا جی شام دا کھانا تیار، شام دا دوپہر دا مکس۔ بس اوہ صلاح کر لینا کی پکانا، کی پکانا۔ فیر آلو مٹر لیاندے، فیر کہن لگے نہیں جی چاولاں چ پا لو۔ فیر اوہدا کر کے بس تھوڑی جیہی ہو گئی دیر۔ کوئی گل نہیں، بس ہن جل گئی اے جی اگ، ہن جلدی جلدی بس جیویں پانی پکنا چاول پا دینا، 10 منٹ چ چاول تیار۔ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی چاول پک چکے آ اور میں کہیا میں پرات چ پا لینے ذرا کو نا، کیونکہ گرم گرم نیں اجے، تھوڑے اجے ہوا لگ لوے۔ اور کچھ پلیٹاں چ وی پائے نیں اور پرات چ وی پائے، میں کہیا ذرا کو نا ٹھنڈے ہو جان گے۔ اور زیادہ وی ٹھنڈے فیر صحیح نہیں لگدے۔ اور سردی اے نا، فیر گرم گرم کھا لو۔ ایہہ کیہڑا وی سالن آ جی، چلو کوئی گل نہیں، ٹھنڈا آ گیا، دوبارہ گرم کر لو اور فیر کھا لو جی۔ تو آ جائیں جی، جس بھین بھائی نے کھانے آ جی آلو مٹر والا پلاؤ، کھا سکدا اے جی۔ اور مٹر بس نکلے تھوڑے جنے سی کہ کوئی کوئی دانا چاولاں چ نظر آندا اے جی، زیادہ نہیں نظر آ رہے۔ چلو جی، شکر اے اللہ دا، لکھ لکھ شکر اے جی۔ تو جی ایہہ سی ساڈی اج دی ویڈیو۔ بھین بھائی فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں دیکھ رہے نیں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں، اوہناں سب نوں السلام علیکم۔ تو جی کمرے چ نھیرا وا اور ویسے وی ویڈیو فیر صحیح نئیں بندی نا۔ تو اللہ حافظ، پاکستان زندہ باد۔ من جھوم جھوم۔